إياك نعبد وإياك نستعين۔ اج اک گل چھیڑنی آہی اسی جناب، سیاست اور عوام دے مشاغلات اور مشاورات۔ اکثر دیسی یا دکاناں دے اور اداریاں وچ جناب سیاست دیاں گلاں لگیاں ہوسن، کوئی پارٹی کسے دے ہوسن، کوئی کسے پارٹی نال تعلق رکھدے نیں، بحث چھڑی رہندی ہے۔ پرانے وقتاں دی گل تہانوں بڑے اک یادگار واقعہ سناندے آں کہ اک نا چھوٹے طبقے دا جناب ٹبر آہی تے اک نکا جیہا جاکت سیانا ہی آہی، سیاست نوں سمجھدا آہی۔ الیکشن دا دور آہی تے اوہ اپنی نا خالہ کول پچھدا، خالہ جی، ایہہ جیہڑا وزیر اعظم ہوندا، پورے ملک نوں چلاوندا، ایہدے کول کتنا پیسہ ہوندا؟ اوہ آہدی ہے، پترا، وزیر اعظم جیہڑا بندہ نہیں، اوہنوں دنیا دی کسے شے دی وی نہیں بھک، یعنی کہ اوہ بادشاہ جیہا۔ اوہ آہدا، ایہہ جے مر جاوا، ایہدے پچھوں وزارت کیہنوں لبھدی ہے؟ اوہ آہدی آ، با، اوہدے پتراں نوں لبھدی ہے۔ تے اوہ آہدا، جے اوہدا پتر نہ ہووے تے مڑ؟ آہدی، جے اوہدا پتر نہ ہووے تاں اوہدا کوئی بھرا جیہڑا نا، اوہنوں لبھدی ہے۔ آہدا، خالہ، تاں بھرا وی نہ ہووے تے مڑ؟ بھرا نہ ہووے مڑ پترا، اوہدے جیہڑے نا بھنائیاں بھانجے، اوہناں نوں لبھدی ہے۔ جے اوہدے بھنائیاں بھانجے نہ ہون تاں وت کیہنوں لبھدی ہے؟ وت اوہ آہدے نیں، آہدی آ، با، جے اگر اوہدا صحیح کوئی جانن والا قریبی ہووے نا، اوہنوں لبھدی ہے۔ اوہ آہدا، با، جے اوہ وی نہ ہووے تاں مڑ؟ اوہ آہدی آ، خنزیر دیا خنزیرا، توں تے میں گلاں کرن جوگے ہی ایس میرے۔ ساڈے والی گل کوئی نہیں، سانوں کوئی وی نہیں دیندا وزارت۔ اوہ بھڑن لڑن، اوہناں دا کوئی ہووے یا نہ ہووے، وزارت اوہناں دی ہے۔ اسی عوام جتیاں جوگی ہاں تے اسی جتیاں جوگی رہنا۔ ایہہ سمجھ آئی؟ اللہ۔